اللہ بڑے ظلم کر بیٹھا، اللہ بڑے ظلم کر بیٹھا، جے معاف کر کے میرے تے رحم نہ کیتا اللہ میری دنیا بھی بربادی تے میری آخرت بھی برباد۔ اپنے ابا جی والی دعا پڑھیا کرو، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ فرمایا سیدنا اسماعیل، دیکھو حضرت لقمان الحکیم، اللہ آؤ میرے کو سورہ لقمان۔ حضرت آج لوگ پتہ کی آندے نے ماما کہندیاں نے پہلے ماما بچیاں نو آپ کارٹون وہاندیاں نے، ادھر ویکھو میں گھر دے اندر وڑیا نام ہے اس گھرانے دا کی لینا ہے، دیندار گھرانہ۔ اللہ جاندا جے میں دکھ بیان کر لگا اس دیندار گھرانے دی عورت نو میں بچیاں نو اندیاں گندیاں گالاں کڈدیاں سنیا، میں کدی کسے بازاری عورت نو انیاں گندیاں گالاں کڈدیاں نہیں سنیا۔ با پردہ عورت، دیندار گھر، سارا ٹبر نمازیاں دا، اور انہوں نہیں سی پتا کہ مولانا صاحب آ گئے نے تے میں باہر کھڑا سا، او کوئی بچے نے شرارت کی تھی، انہیں انیاں فوش گندیاں گالاں کڈیاں۔ اللہ دی قسم اٹھا کے کہنا کہ میں ادن دا پریشان ہاں کہ اگر گھر دے اندر اگر ماں دی ہے زبان ہے تے دسو بچیاں دی تربیت کی ہوئے گی۔ حضرت لقمان الحکیم رحمت اللہ علیہ بچیاں نو کی کہہ رہے ہیں، بیٹا اچھائی دی بات کرو، برائی تو منع کرو، بیٹا نماز پڑھو۔ ادھر دیکھو اور پترو جی اللہ نے تانوں اچھے گھر چ پیدا کیتا ہے نا، گلالی پر والے سونے دے پاڑی نہ لکھو ہے گلاں، پیو اپنے پوت نو پیا کہندا ہے، اور پترو جے رب نے تانوں سونے گھر چ پیدا کیتا ہے نا، عقل شکل نہ نوازیا نا، علم نہ نوازیا نا تے آکڑ کے نہ چلو۔ اور پترو جے رب نے تہاڈی سن لئی ہے، تانوں پیسہ دتا ہے، علم دتا ہے، تے پترو متھے تے وٹ نہ پاؤ، اپنے دل اندر غم پیدا کرو۔ اللہ جے میں خزانہ مینوں عطا کیتا ہی میرے پنڈ اندر کوئی بد عقیدہ نہ رہے، میرے شہر اندر کوئی بد عقیدہ نہ رہے۔ برکت والی رات یار دعا میں کرنا، ذرا سارے آمین کہہ کے میرے سینے ٹھنڈ پاؤ ہاں۔ یا الہ العالمین جننے بھی بندے تیرے نال شرک کر رہے ہیں اللہ ہدایت نصیب فرما۔ تو اب بلا تخیر میں دعوت خطاب دیتا ہوں ترجمان مسلک اہل حدیث، ترجمان مسلک اہل حدیث، عالم کتاب و سنت، فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی، میں ملتمس ہوں کہ وہ اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ ذی وقار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال نہایت ہی گرامی قدر عزت معاب جناب عبدالحفیظ صاحب حفظہ اللہ تعالی اور احباب جماعت دی دعوت بڑی ہی سادہ، بڑی ہی کشادہ اور بڑی ہی دل نشیں مرکزی مسجد اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ تسی بڑے ہی خوش نصیب ہو، رات تے گزری جانی سی لیکن رمضان المبارک دے آخری عشرے دی ایک رات تواڈی مسجد اندر گزر رہی ہے۔ میں اللہ پاک دے حضور دعا کرنا کہ جویں ساڈے پیارے بیٹے بھائی حافظ نوید الحسن صاحب حفظہ اللہ تبارک و تعالی نے تانوں ایتھے قرآن پاک سنایا ہے، دعا میں کرنا پوری محبت نہ میرے وال ویکھ کے آمین کہہ دیا جی۔ اللہ پاک اسی طرح تانوں رمضان المبارک دیاں راتاں اندر بیت اللہ اندر قیام اللیل نصیب فرمائے۔
سارے ساتھی جاگ جاؤ، بڑی محبت نہ آمین کہو۔ میں بڑا ہی مختصر انشاءاللہ خطاب کرنا ہے اور ایک ضروری پیغام تواڈے پیش خدمت کرنا ہے، اور میں بار بار دعا کردا رہاں گا، تسی محبت دے نال آمین کہندے رہیا جے۔ میں پھر دعا کرنا جویں تسی ایتھے نماز تراویح حافظ نوید الحسن حفظہ اللہ دی اقتداء اندر پڑھ رہے ہو، اللہ رب رحمان تانوں اسی طرح نماز تراویح مسجد نبوی اندر نصیب فرمائے۔ اللہ تانوں تواڈے بچیاں نوں بار بار بیت اللہ دے حج نصیب فرمائے۔ تسی روزے بھی رکھے نے، تراویح بھی پڑھی ہے، دن پر دے تھکے بھی ہو اور خطبہ جمعہ بھی سنیا ہے، پھر بھی تواڈی ہمت ہے کہ اینا تسی سونا اہتمام کیتا ہے۔ میں تواڈے لیے ایک ہور دعا کرنا، بلکہ میں ضروری سمجھنا ساڈے اس پنڈ دا ضلع فیصل آباد اندر دین دے حوالے دے نال ایک بڑا اچھا تعارف ہے۔ میں ضروری سمجھنا ہاں کہ میں یہ بھی دعا کراں کہ ساڈی اس مسجد چوں اور ساڈے اس پنڈ چوں جننے بھی توحید پرست مرد و خواتین فوت ہو گئے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نور دے نال بھر دے، اور میرے بڑے پیارے بھائی عبدالحفیظ صاحب انہاں دے والدین دیاں قبراں بھی اللہ نور نہ منور فرما دے۔ اور ایک میں دعا اور کر دینا، آمین کہندے تھکیا نہ کرو، اکیا نہ کرو، پریشان نہ ہویا کرو۔ رب العالمین اپنے کسی ایک بندے دی آمین قبول کر لے تے ساریاں دا بیڑا پار ہو جاندہ ہے۔ میں دعا کرنا سارے آمین کہو، اللہ سانو کسی دا محتاج نہ کری۔ عدالتاں، کچہریاں، جیلاں، ہسپتالاں دے تکیاں تو بچا کے اللہ سانو ایمان، اسلام، عزت، عظمت اور شان و شوکت والی اللہ لمبی زندگی عطا فرما۔ اللہ سانو بغیر حساب دے جنت نصیب فرما۔ اج دی رات غالباً 24ویں رات ہے، اور رسول رحمت علیہ السلام نے فرمایا ہے کہ اس رات وَلِلَّهِ عُتَقَاءُ مِنَ النَّارِ وَذَلِكَ فِي كُلِّ لَيْلَةٍ۔ فرمایا اس رات اللہ تبارک و تعالی بندیاں نو جہنم تو آزاد فرما دیندے نے۔ میں دعا کرنا اللہ اپنی رحمت نہ سانو جہنم تو آزاد فرما دے۔ ہن میں دعا 3 واری کرنی ہے، کیونکہ رسول پاک علیہ السلام دی ایک حدیث ہے، آپ نے فرمایا بندہ توحید پرست ہوئے، حلال کھاندا ہوئے، نمازی ہوئے، وہ 3 واری جنت منگے نا، تیسری واری کہے نا اللہ جنت دے دے، تے جنت بول کے آندی ہے مالکہ مینوں ایڈے یقین تے پیار نہ پیا منگدا مینوں دے ہی دے۔ تو میں ہن 3 دفعہ جنت والی دعا کر کے تے موضوع شروع کر لگا۔ بالکل توجہ مروا رکھو، مینوں امید نہیں سی کہ تسی اتنی محبت نہ بولو گے، آمین کہو گے، لیکن تسی بڑی بیداری اور محبت دا ثبوت دیتا ہے، اور مینوں بڑا احساس ہے کہ تسی خطبہ بھی پڑھیا ہے، تراویح بھی پڑھی ہے، اور تسی آرام بھی کرنا ہے، صبح کام کاج تے بھی جانا ہے، اور الحمدللہ تواڈی مہمان نوازی دا بھی اہتمام ہے۔ تو میں زیادہ تو زیادہ انشاءاللہ 2.25 گھنٹے 1.5 گھنٹے دی گفتگو نو 55 منٹاں دے اندر انشاءاللہ مکمل کر کے دعا کر دیاں گا۔ بس اسی طرح تسی ہاں نہ اندر نہ مینوں جواب دیندے رہے آجے، آمین کہندے رہے آجے۔ لو ہن میں 3 دفعہ دعا کرنا، ذرا بڑا ماحول بنا کے تے دلوں ہو کے آمین کیا جے، روز نہیں جے ماحول بن دے۔ اللہ پاک اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک بفضلک جنت الفردوس، اللہم انا نسألک برحمتک جنت الفردوس۔ حضرات ذی وقار، جڑا بندہ یہ کہنا نا مینوں اللہ پاک نال محبت ہے، بیٹا میرے ال ویکھ، اب پتر مڑ کے نہیں ہن ویکھنا۔ جڑا بندہ یہ کہندا نا کہ مینوں اللہ پاک دے نال محبت ہے، محبت الہی دا سب نالوں پہلا تقاضا اے وے۔ جڑا بندہ آندا ہے نا میں اللہ نال بڑا پیار کرنا، اس دعوے دی سب نالوں پہلی دلیل اے وے کہ جے واقعی اپنے سونے اللہ نال پیار کرنا ہے نا، تے پھر اپنے اللہ دیاں گلاں بھی بہت زیادہ کریا کر، اپنے اللہ پاک دے پیارے پیارے ناماں دا ذکر کریا کر، اللہ دی توحید دا ذکر کریا کر، اللہ دے دین دا ذکر کریا کر، اللہ دے دین دیاں باتاں لوگاں نو سنایا کر۔
اللہ پاک دے نال محبت سب نالوں پہلی دلیل ہے جویں باپ نال پیار ہوئے نا تے بندہ اپنے باپ دیاں باتاں سناندا ہے، باپ دیاں باتاں دا ذکر کردا ہے، اماں دیاں باتاں دا ذکر کردا ہے، آپ دیدہ ہو جاندا ہے۔ ایویں اپنی دکان تے بہ کے، ڈیرے تے بہ کے، یاراں چ بہ کے، دھیاں پتراں چ بہ کے اللہ دیاں گلاں کریا کر، اللہ دے پیار دیاں گلاں کریا کر، اللہ دی توحید دیاں گلاں کریا کر، اللہ دی محبت والیاں گلاں کریا کر۔ جڑا بندہ اللہ پاک نہ محبت کردا ہے، او دی سب نالوں پہلی نشانی یہ وے کہ وہ رب دیاں باتاں کردا ہے، اللہ دے دین دیاں باتاں کریا کرو۔ اے جڑا دین اسلام ہے نا، یہ کوئی معمولی نہیں۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے اسلام اللہ تعالیٰ دا پسندیدہ دین ہے۔ میرے پیارے بھائیو، اپنے دوستاں چ بہ کے اچھے طریقے دے نال دین دی بات کرو۔ لوگاں دے اندر بڑی جہالت جے، لوگ دین تو بڑے دور جے۔ جنہاں نو اپنے دشمن سمجھ دیو نا، انہاں نو دشمن نہ سمجھیا کرو، اے جاہل جے، انہاں نو کسے نے دسیا نہیں۔ انہاں نو پیار نال اللہ دی توحید دی گل سنایا کرو، رسول اللہ دی سنت دی گل سنایا کرو، دین دی گل سنایا کرو۔ اس قدر زیادہ شیخ محترم جہالت ہے۔ میں باوضو بیٹھا، رمضان دی رات ہے، مسجد اندر بیٹھا، میں تانوں کل دی گل سنانا۔ ایک داڑھی والا بندہ نا کل رات میرے گھر آیا تے گلاں باتاں کردہ کردہ مینوں آخر تے پتہ کی کہن لگا، او دی ہن جہالت ویکھیو۔ مینوں آندا ہے مولوی صاحب میرے حق چ دعا کریا جی اللہ پاک مینوں رسول اللہ دے روضے پاک دا عمرہ نصیب کرے۔ میں انہوں آکھیا عمرہ کتھے ہوندا ہے؟ آندا رسول پاک علیہ السلام دے روضے تے ہوندا ہے۔ یار جی ہاتھ جوڑنے جائز ہوندے نا، ادھر ویکھو میں تہاڈے اگے ہاتھ جوڑ دیندا، اوے جذباتی نہ ہویا کرو، اوے انہاں لوگاں نوں دسن والا کوئی نہیں۔ تسی انمول ہیرے جے، تسی اللہ دی زمین تے حجت جے، تسی عام لوگ نہیں جے، تہاڈے کو عقیدہ ہے توحید و سنت ہے، تسی اللہ دا انتخاب ہو۔ ایدھ نالوں وڈا بابا جی تہاڈے تے اللہ دا کوئی فضل نہیں۔ اللہ پاک نے تہانوں اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا چوکی دار بنا دیتا ہے۔ چھوٹیاں چھوٹیاں گلاں باتاں تو ہمیں ٹینشنہ نہ لیا کرو، پریشان نہ ہویا کرو، رب دا شکر ادا کریا کرو کہ اللہ نے توحید دی غیرت دیتی ہے، نبی پاک دی سنت دی محبت دیتی ہے۔ وہ یہ سرمایہ اچھے طریقے دے نال اگے کنورٹ کرو لوگاں دے اندر۔ دین دی گل کر لگے، اب میرا جملہ کاپی تے جا کے لکھیو، جیڑیاں تھیاں ویائیاں جی انہاں نوں بھی جملہ سنائیو، جیڑیاں میریاں تھیاں گھر بیٹھیاں نے انہاں نوں بھی گل دسیو کہ فیصلہ آبادوں مولوی صاحب آئے سن وہ گل کر گئے سن۔ جنی دین دی گل گھٹ کرو گے، دین دی گل کر لگے شرماؤ گے، اللہ تہاڈی زندگی دی برکت ہی ختم کر دے گا۔ جے تانوں اللہ پاک نے گھراں بیٹھیاں اے اسلام دا خزانہ دیتا ہے، توحید دا خزانہ دیتا ہے، تڑپو، دعاواں کرو، روو، جتھے موقع ملے، جنہ موقع ملے اللہ دے دین دی گل کرو، توحید دی گل کرو، قرآن دی گل کرو، سچے دین دی گل کرو۔ لوگاں دے اندر بڑی جہالت۔ 3-4 دن پہلے کم از کم اس خاتون دی عمر 60 سال ہونی ہے، مسلمان خاتون، انہیں نا میرے سامنے اپنے گھر دا کوئی دکھ بیان کیتا، بیماری بیان کیتی، تے میں کال ختم کر لگیا، انہوں نے آکھیا، میں کیا بھین جی تاک راتاں آ رہیاں نے، بلکہ ادھر گل بڑی 21ویں رات سی، میں کہا تاک راتاں آ رہیاں نے تے اللہ پاک دی ذرا عبادت کریو۔ تے مینوں وہ پیندی لیندی عورت کہن لگی، قاری صاحب انہاں راتاں نوں کی کریدا ہے؟ بھائی جان سانوں پوچھ ہونی جے لوگ شرک تے مر گئے، بدعت تے مر گئے، تانوں میں پھر کہاں گا انہاں نوں اپنا ویری نہ سمجھو، انہاں نوں کھانے کھلاؤ، انہاں نوں قریب کرو، انہاں دیاں کوڑیاں کسیلیاں گلاں برداشت کر کے بیٹا میرے ال ویکھ، انہاں نوں دین دیاں گلاں سناؤ۔ 100 گلاں دی ایک گل اج میں تہاڈے پنڈ کر چلاں،
اور انشاءاللہ یوٹیوب تے جتھے بھی کوئی گل ہے میری سنے گا، میرے بھائی عبد الحفیظ واسطے اور گلالی پور دی انتظامیہ واسطے میرا جملہ انشاءاللہ صدقہ جاری ہے، اور بیٹھے اٹھ دے اللہ دے دین دی گل کریا کرو، اللہ پاک تانوں دوواں جہاناں دی سرداری عطا فرما دین گے۔ وہ عام لوگ تے عام لوگ جے بڑے پڑھے لکھے جاہل جے۔ راتی ایک فیکٹری دا مالک میرے کو آیا، یو کے وہ مال ایکسپورٹ کردا ہے بندہ، بڑا سیاںا بندہ ہے، تو مینوں کہندا شیخ صاحب 2 کروڑ روپیہ میرا سرکٹ اندر رہندا ہے، کاروبار اندر رہندا ہے، تے اس دفعہ مینوں نا 25 لاکھ روپیہ نفع آیا ہے، تے میں 25 لاکھ تو ہی زکات دیتی ہے، ہور تے میری زکات نہیں نہ بندی، ہر سال جڑا مینوں نفع آندا ہے نا میں صرف نفع دی زکات دینا۔ اور میں کہا کرما لیا، اس 2 کروڑ دی بھی زکات دے، تے آندا جی نفع دی صرف زکات نہیں دئی دی۔ میں کہ تینوں کہڑے بیوقوف نے آکھیا نفع دی صرف زکات دئی دی ہے، وہ 2 کروڑ بھی وچ شامل کر۔ تو میرے پیارے بھائیو، اللہ دے دین دی بات کرو، اسلام دی بات کرو، قرآن دی بات کرو، جتھے موقع ملدا کرو۔ رسول پاک علیہ السلام قبرستان چ بھی دین دی بات کر دے، کسے دی تیمارداری کر دے اوتھے بھی دین دی بات کر دے، مسجد دے اندر مصلے تے اگر نماز پڑھ دے کوئی وعدہ گھاٹا ہوندا نبی علیہ السلام اوتھے بھی دین دی بات کر دے۔ تانوں پتہ ہے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ خون دے اندر لت پت سن، جدو آپ نو خنجر وجے سن، ایک نوجوان آیا، وہ دی شلوار ٹخنیاں تو نیچے سی، تے بڑے پیار دے نال فرمان لگے، اجے تھوڑے جے ہوش اندر سن، اے بیٹے اپنے ازار نو، اپنی شلوار نو اور اپنی تہمت نو ٹخنیاں تو اوپر کر۔ اللہ پاک ایمان دی مٹھاس کھو لیندا جے جس بندے نو دین دی گل کرن دی تڑپ نہیں، دین دی گل کرن دی جے دے دل چ محبت نہیں۔ ساڈے پنڈ جڑا دین پہنچیا نا، ساڈے باو اجداد نے بڑیاں ماراں کھادیاں نے، بڑے دھکے کھادے نے۔ میں تانوں ایک واقعہ سنانا، بہتیاں گلاں نہیں۔ ساڈے پنڈ جڑا دین آیا، صحابہ نے پتہ کنیاں قربانیاں دتیاں نے۔ میں غزوہ تبوک پہ پڑھدا ساں حدیث پاک دی کتاب اندر، میں حیران ہو گیا۔ صحابہ بیان کردے نے غزوہ تبوک اندر پانی دی قلت دی وجہ تو اسی اینے پریشان ہوئے کہ گھٹ پانی نہیں سی ملدا۔ اونٹ جڑا ذبح ہوندا سی نا، او دی اوجڑی اسی نچوڑ دے ساں، تے او دی اوجڑی نچوڑ کے جڑے پانی دے قطرے نیچے گردے سن، اسی او پانی دے قطرے پی کے تے اپنیاں جاناں بچائیاں نے۔ بھائی جان ایک ایک کھجور چوس کے اگر وہ ساڈے آر صرف دکان تے ہی بیٹھے رہندے، کھا لیا، کما لیا، جوڑ لیا، لڑ لیا، غیبتاں کر لیاں، پھر میرے پیارے بھائیو اسی مڑیاں ہی پوجنیاں سن۔ اپنی نسل نو کی دے کے جا رہے ہو؟ میرے ویکھو، انہاں نہ دین دی گل کریا کرو، انہاں نہ اخلاق دی گل کریا کرو۔ یار تسی کادے اہل حدیث ہو؟ ادھر ویکھو، کادے تسی سنی ہو، کادے تسی اہل سنت ہو؟ تواڈے گھر جے روزانہ قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ بھی نہیں، تواڈے گھر جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث بھی نہیں روزانہ پڑھی جاندی۔ اپنے گھراں جو بلوغ المرام رکھو، مختصر صحیح البخاری رکھو، خود حدیث پڑھو، پڑھ کے یاد کرو، آگے بیان کرو۔ سانو اللہ پاک نے بہترین امت قرار دیتا ہے، ساڈا لقب ہے خیر امہ، سب نالوں بہترین امت۔ اور میں تہاڈا ایمان تازہ کرنا، جے جملہ پسند آیا نا پھر اپنے ایمان دی تازگی دا اظہار کریو۔ رسول پاک علیہ السلام نے فرمایا نحن الاخرون الاولون، فرمایا نبی علیہ السلام نے اسی سب نالوں زیادہ پچھلے ہاں تے سب نالوں زیادہ اگلے ہاں۔ صحابہ کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی تہاڈی گل نہیں سمجھ آئی، تسی آکھیا اسی سب نالوں زیادہ پچھلے ہاں تے سب نالوں زیادہ پہلے ہاں، تہاڈی گل نہیں سمجھ آئی۔ نبی علیہ السلام نے فرمایا صحابہ ترتیب دے لحاظ دے نال اسی سب تو آخر تے آئے ہاں، جنت جان دے لحاظ دے نال اللہ پاک سب تو پہلے سانو اپنیاں جنتاں دا مہمان بنا دے گا۔ اچھا یار ایک اگلی حدیث سنیو توجہ دے نال۔ تانوں کوئی پوچھے نا کہ اسی کنویں امت ہاں، ساڈے تو پہلے کنیاں امتاں گزریاں نے، یار میں تانوں نا فیصلہ آبادوں کوئی صرف تہاڈے من پسند شعر نہیں سنان آیا، یا صرف میں تانوں طرز نہیں سنان آیا، میں ایک فکر دینی چاہنا، میں تانوں دسنا چاہنا بگاڑ دی وجہ کی ہے۔ اے سوشل میڈیا جی نا جڑا جنوں فیس بک آندے ہو، یوٹیوب آندے ہو، گوگل آندے ہو،
انہیں ہر شے الٹا کے رکھ دیتی جے. مینوں آن والے 15-20 سال بڑے خطرناک لگ رہا جی اگر تسی اے جڑی بات میں دعوت تواڈے پنڈ دے کے جا رہے ہیں، دین دی بات کرو، حدیث دی بات کرو، دین پھیلاؤ، حدیث پھیلاؤ، سنت پھیلاؤ. اگر اپنے بچیاں دے اندر تسی انہاں چیزاں دا اہتمام نہیں کردے، آن والے 15-20 سال بڑے خطرے والے جے. سوشل میڈیا نے ہر شے نوں الٹا کے رکھ دیتا جے. تہاڈا ویکھو شان کنا ہے، توجہ رکھنا. رسول پاک علیہ السلام نے فرمایا تہاڈے تو پہلے 69 امتاں گزر چکیاں نے. کنیاں؟ سارے محبت نہ بولو ہاں کنیاں؟ آپ علیہ السلام نے فرمایا تسی 70ویں امت ہو. اور میں جدوں اگلا جملہ پڑھنا میں خوش بھی بڑا ہونا، میں شرمسار بھی بڑا ہونا کہ ساڈے نبی نے سانو شان کنا دیتا ہے تے ساڈیاں غفلتاں تے کالے کرتوت کے ہو جا ہو گئے نے. سنو نبی پاک نے فرمایا تہاڈے تو پہلے 69 امتاں گزر گئیاں نے، تسی 70ویں امت جے. وَأَنْتُمْ أَكْرَمُهَا وَأَحَبُّهَا إِلَى اللَّهِ. تہاڈے جو پہلے جڑیاں 69 امتاں گزریاں نے نا، انہاں ساریاں امتاں نالوں تہاڈے نال پیار بھی اللہ سب نالوں زیادہ کردا ہے تے تہاڈی اللہ عزت بھی سب نالوں زیادہ کردا ہے. تو یار اپنا کرتوت تے ویکھ، اپنی زبان تے ویکھ، اپنی تنہائی تے ویکھ، کردا کی پھرنا ہے؟ آپ ہی سارے معاملے چیک کر. حاجی صاحب میں نا بابا جی ایک کتاب اندر پڑھیا، اسی تے اس گل دا کدی شکر ہی نہیں ادا کیتا. جڑے ساڈے آباء و اجداد سن نا وڈکے وڈیرے، وہ صبح سویرے اٹھ کے جتھے باقی گلاں دا شکر ادا کردے سن نا، اوتھے اس گل دا بھی شکر ادا کردے سن. آندے ہوندے سن الحمدللہ الذی جعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تیرا شکر ہے تو مینوں حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے اندر پیدا کر کے یا اللہ لاجواب بنا دیتا ہے. تو میرے پیارے بھائیو ادھر ویکھو، یار اسی لڑن نہیں جے آئے، بھئی اسی منافقتاں کرن نہیں جے آئے، اور لوگوں اپنے جماعتیاں دا گریبان پھڑن دا وقت نہیں جے، ایک دوجے نال منافقتاں کرن دا وقت نہیں جے. اللہ دی توحید مل کے پھیلاؤ، نبی دی سنت مل کے پھیلاؤ، نبی دی حدیث مل کے پھیلاؤ، دستے بازو بن جاؤ. میری جماعت، میری تنظیم، میرے ادارے، میرے مدرسے اور میرے مسلک دا سب نالوں زیادہ نقصان اے آپس دی منافقت نے کیتا ہے، آپس دی دل دی سختی اور تنگی نے کیتا ہے. کونو عباد اللہ اخوانا، اللہ دے بندے بھائی بھائی بن کے اٹھو اور اللہ دی دعوت نو پوری دنیا تے پھیلا دیو. فرمایا تسی بہترین امت ہو. اور کسے نو اچھائی دی گل کہنا، کسے نو بھلائی دی گل کہنا، ادھر ویکھو اے نبیاں دا کام ہے، اے رسولاں دا کام ہے. دعا میں کرنا ساریاں دی آمین ایتھے آنی چاہیے. اللہ پاک سارو نبیاں رسولاں والا کام کرن دی توفیق عطا فرما. اچھائی دی بات کرنا، توحید دی بات کرنا، اے نبیاں رسولاں دا کام ہے. اور اللہ پاک نے کی فرمایا سیدنا اسماعیل دے بارے؟ فرمایا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. حضرت اسماعیل علیہ السلام اپنے گھر والے انو نماز دا حکم کر دے، نماز دے فائدے بیان کر دے، نماز دا طریقہ بیان کر دے. حضرت اسماعیل علیہ السلام اپنے بچیاں چ بہ کے، بیوی چ بہ کے، گھر والیاں چ بہ کے نماز دیاں گلاں کر دے، زکات دیاں گلاں کر دے. وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا. اس وجہ تو اللہ پاک سیدنا اسماعیل نال پیار ہی بڑا کر دے سن. اپنے بچیاں چ بہ کے، آواز تھوڑی بیٹا ہلکی کر، اپنے بچیاں چ بہ کے نماز دیاں گلاں کردے سن، زکات دیاں گلاں کردے سن. بھائی یاسین اگر ساڈے ملک دے اندر جڑے تاجر حضرات نے نا، اگر نصاب دے مطابق، سنت دے مطابق زکات دینی شروع کر دین، اللہ دی قسمیں ساڈے ملک دی غربت ختم ہو جائے. تو انہوں اس مسئلے دا پتہ ہے؟ نہیں پتہ تو میں تو دس دینا. نبی علیہ السلام نے فرمایا جس بندے دے کول 52.5 تولے چاندی دے برابر جس بندے کول نقدی ہوئے نا پیسہ، ادھر ویکھیو،
یہ تقریباً بنتا جے پاکستانی کرنسی دے مطابق 1,26,000 روپیہ. جس بندے کو 1,26,000 دا مال دکان تے پیا ہے اوتے سال گزر گیا. جہدے کو 1,26,000 روپیہ گھر پیا ہے وہ تے سال گزر گیا. جس بندے کو 1,26,000 روپیہ بینک اندر پیا ہے وہ تے سال گزر گیا. اور میرے پیارے بھائیو وہ دی زکات جے 3150 روپیے. 1,26,000 دی نقدی اور مال تجارت تو زکات شروع جے. پھر آگے 2 لاکھ 5 لاکھ 10 لاکھ جتنے مال تے سال گزر جائے 40% 2.5% دی زکات ادا کر. فرمایا سیدنا اسماعیل دیکھو حضرت لقمان الحکیم علی آؤ میرے کو سورہ لقمان. حضرت آج لوگ پتہ کی آندے نے ماما کہندیاں نے پہلے ماما بچیاں نو آپ کارٹون وہاندیاں نے. ادھر ویکھو میں گھر دے اندر وڑیا نہ میں اس گھرانے دا کی لینا ہے دیندار گھرانہ. اللہ جاندا جے میں دکھ بیان کر لگا اس دیندار گھرانے دی عورت نو میں بچیاں نو اندیاں گندیاں گالاں کڈدیاں سنیا. میں کدی کسے بازاری عورت نو انیاں گندیاں گالاں کڈدیاں نہیں سنیا. با پردہ عورت دیندار گھر سارا ٹبر نمازیاں دا اور انہوں نہیں سی پتا کہ مولانا صاحب آ گئے نے تے میں باہر کھڑا سا. او کوئی بچے نے شرارت کی تھی انہیں انیاں فوش گندیاں گالاں کڈیاں. اللہ دی قسم اٹھا کے کہنا کہ میں ادن دا پریشان ہاں کہ اگر گھر دے اندر اگر ماں دی ہے زبان ہے تے دسو بچیاں دی تربیت کی ہوئے گی. حضرت لقمان الحکیم رحمت اللہ علیہ بچیاں نو کی کہہ رہے ہیں بیٹا اچھائی دی بات کرو برائی تو منع کرو بیٹا نماز پڑھو. ادھر دیکھو اور پترو جی اللہ نے تانوں اچھے گھر چ پیدا کیتا نا گلالی پر والے ہو سونے دے پاڑی نہ لکھو ہے گلاں پیو اپنے پوت نو پیا کہندا ہے. اور پترو جے رب نے تانوں سونے گھر چ پیدا کیتا ہے نا عقل شکل نہ نوازیا نہ علم نہ نوازیا نا تے آکڑ کے نہ چلو. اور پترو جے رب نے تہاڈی سن لئی ہے تانوں پیسہ دتا ہے علم دتا ہے تے پترو متھے تے وٹ نہ پاؤ. ان انکر الاصوات لصوت الحمیر. اور پترو انہاں چیخ چیخ کے نہ بولیا کرو. چیخ چیخ کے بولنا کھوتیاں دا کام ہے گدیاں دا کام ہے. ساڈے گھراں چ ویکھ لو بچیاں ماں اگے کیویں زبان چلاندی ہے پتر پیو اگے کیویں زبان چلاندا ہے. ہن ویکھو نا اسی خود بچیاں نو جے فیس بک تے کلپ وکھاواں گے کارٹون وکھاواں گے پھر جدوں بچہ بالکل شیطانی ہتھے آئے گا تے پھر اسی آنے مولوی جی کوئی تویز کر دیو. ادوں پھر مولوی دا تویز کم نہیں جے کردا. انہاں بچیاں نو آپ دعا سکھا. تیرے کنے بیٹے نے 2 تینوں قل واللہ دا ترجمہ آوندا ہے جی شیخ صاحب آوندا ہے. کدی اپنے پتروں کو قل واللہ دا ترجمہ پڑھایا ہی. چلو میں سورت رحمان دی گل نہیں کردا میں سورت واقعہ دی گل نہیں کردا چلو میں سورت بروج دی گل نہیں کردا. ایک چھوٹی جی مینوں گل دسو کدی اسی اپنیاں دھیاں نو سورت البقرہ دی آخری 2 آیتاں دا ترجمہ پڑھایا ہوئے؟ لوگو سوشل میڈیا نے ہر شے الٹا کے رکھ دیتی جے. بغیرتی دا بہت بڑا وار ہو گیا جے. فحاشی دا جڑا شیر جے نا ادھر ویکھو اے پنجرے تو باہر نکل آیا جے. فحاشی اور ریانی بغیرتی بےرر اجے پنڈاں دی شرم باقی جے حیا باقی جے. شکر ادا کرو دیہاتاں دے اندر رہندے جے ورنہ شہراں دے حالات دا بیڑا غرق. قدم قدم تے پھوک پھوک کے بچیاں نہ دین دی گل کریا کر اخلاق دی گل کریا کر. تینوں اللہ نے بہترین امت اندر پیدا کیتا ہے. اچھائی دی دعوت دینا دین دی دعوت دینا توحید دی بات کرنا نبیاں رسولاں دا کام ہے. اور آئیے کہ میں تیسری بات بیان کرنا. فرمایا وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. او
ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦਾ ਕਿਰਦਾਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਮਿਮਨ ਦਾ ਇਲੱਲਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ, ਤੌਹੀਦ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ, ਕੁਰਾਨ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਵੱਲ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ, ਵਾ ਆਮਿਲਾ ਸਾਲਿਹਾ ਤੇ ਨੇਕ ਅਮਾਲ ਕਰਦਾ ਹੈ, ਵਾ ਕਾਲਾ ਇੰਨਨੀ ਮਿਨਲ ਮੁਸਲਿਮੀਨ, اللہ تبارک و تعالیٰ دی فرما برداری کردا ہے۔ فرمایا جڑا بندہ با عمل ہے تے اللہ وال بلاندا ہے، کوئی بندہ اس بندے دی ریس ہی نہیں کر سکدا۔ اللہ وال بلاؤ، وہ لوگاں نو ذکر وال جوڑو۔ میں تواڈے کوئی سوال کرنا، توجہ میرے وال رکھیو یار، جے تسی لوگاں دی اصلاح نہیں کرو گے، دسو کیڑی قوم ہے جڑی لوگاں تانوں اللہ نے توحید دتی ہے، سنت دتی ہے، سچا مسلک دتا ہے، قرآن دتا ہے، حدیث عطا فرمائی ہے۔ اپنی زبان دا بڑا خیال کریا کر بیٹا، اپنے کردار دا بڑا خیال کریا کر۔ تو چلدا پھردا اللہ دی زمین تے حجت ہے، تو عام جانوراں دی طرح انسان نہیں، تو ایک عام مشرک اور بدتی اور بے دین اور آوارہ انسانہ دی طرح انسان نہیں، تو متبع کتاب و سنت ہے، تو قرآن و حدیث دا عقیدہ رکھنے والا ہے۔ فرمایا او دے نالوں اچھا انسان کوئی نہیں جیدا کردار بھی سونا ہے اور لوگاں نو رب وال بلاندا ہے۔ اماندار نہ دسو ہاں اسی اپنیاں بچیاں نو کنے کذکار سکھائے نے؟ باپ دی ذمہ داری ہے اپنی بیٹیاں تو شروع کرے، بیٹیاں تو شروع کرے۔ انہاں نو آیت الکرسی دا ترجمہ سنتے انہاں نو سنا، غصہ نہ کریو اسی آیت الکرسی دا ترجمہ کی سننا سنانا ہے، سانو آپ نہیں ترجمہ ہوندا۔ دین دی بات کرو، قرآن دی بات کرو، اذکار دی بات کرو، یہ سب نالوں زیادہ عزت عظمت والی بات جے۔ بلکہ میں تے شیخ صاحب ایک تفسیر دی کتاب پہ پڑھدا ہاں، ومن احسن قولا ممن دعا الی اللہ وعمل صالحا، یہ دے تحت مفسرین نے لکھیا ہے، یہ دے اندر با عمل مؤذن بھی آندا ہے کہ جس بندے دا کردار سونا ہے تے مسجد اندر اذان دیندا ہے، اللہ تعالیٰ قرآن اندر فرماندے نے او دے نالوں بہترین انسان ہو ہی کوئی نہیں سکتا۔ اللہ اکبر، اللہ اکبر، اشہدو اللہ الہ الا اللہ۔ فرمایا جتھوں تک مؤذن دی آواز جاندی ہے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اندر کل قیامت والے دن اتھوں دیاں مخلوقاں دے حق اندر گواہی دین گیاں، اللہ مؤذن نو اپنی جنت دا مہمان بنا دے گا۔ ساڑھے نا گجراں والے شیخ صاحب مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ ایک بہت بڑے محدث امام گزرے نے، ساڑھے استاد نے، اسی انہوں کو بخاری پڑھی، تو انہیں ایک طالب علم چاچا ہی کہنے لگے اور پتر ازان کہے آندھا استاد جی مینوں شرم آندی، کی آندھا استاد جی مینوں؟ فرمان لگے بشرم ہو کے کہہ دے، گال کڈن لگے شرم نہیں آندی، باپ نو گھور کے ویکھن لگے شرم نہیں آندی، ماں کے زبان چلان لگے شرم نہیں آندی، کسے ماڑے غریب بندے نو تانا دین لگے تینوں شرم نہیں آندی، کسے غریب دا گریبان پھڑ لگیا تینوں شرم نہیں آمدی، اذان دین لگی ہے تینوں شرم آ گئی ہے۔ فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ اللہ پاک نے تو انہوں بہترین امت بنا دیتا ہے۔ توحید دی گل کریا کر، سنت دی گل کریا کر، دین دی گل کریا کر، قرآن دی گل کریا کر، حدیث دی گل کریا کر۔ گلالی پور دے باسی ہو جڑی میں تو انہوں ایک چوتھی گل دسنی چاہنا، توجہ فرمانا۔ تسی کسے بندے نو آندے ہو نماز پڑھ لے، تسی کسے بندے نو آندے ہو روزہ رکھ لے، تسی کسے بندے نے آندے ہو حرام چھڑ دے، تسی کسے بندے نو آندے ہو قرآن حفظ کر لے، تسی کسے بندے نو آندے ہو اثر تو پہلے 4 نفل پڑھ لیا کر، اللہ رحمتاں دے دروازے کھول دے گا۔ تسی کسے بندے نو آندے ہو اشراق پڑھ لے، اللہ حج عمرے دا ثواب عطا کر دے گا۔ تسی کسے بندے نو آندے ہو فجر نہ ضائع کریا کر، اللہ تیرے رزق میں اضافہ کر دے گا۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے بندے نو نیکی تے لا دیندا ہے، کن کھول میں پیغمبر دی ایک حدیث سنانی چاہنا، فرمایا من دل علی خیر فلہ مثل اجر فاعلہ۔ جیڑا بندہ کسے بندے نو نیکی تے لگا دیندا ہے، او بندہ جنی دیر تک نیکی تے لگا رہندا ہے، جنیاں نیکیاں کردا رہندا ہے، نیکی تے لاؤن والے نو بھی اللہ پاک پورے دا پورا ثواب عطا کر دے رہندے نے۔
ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਰਫ ਮਟੀਰੀਅਲ ਨਾ ਸਮਝੋ। ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰਿਓ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਉਹਦੇ ਦਿਮਾਗ 'ਚ ਫਤੂਰ ਆ ਗਿਆ ਨਾ, ਖਮਾਰ ਆ ਗਿਆ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਬੰਦਾ ਨਹੀਂ ਸਮਝਦਾ। ਆਪਾਂ ਆਪਣੇ ਸਜਦਿਆਂ ਦੀ ਫਿਕਰ ਕਰ। ਜੇ ਸਜਦੇ करके तेरे दिमाग अंदर खमार आ गया, तेरे जुबान अंदर सख्ती आ गई है, तेरे दिल अंदर निफाक आ गया, मैनू डर है कि अल्लाह पाक नू तेरा सजदा कबूल नहीं होया, रकू कबूल नहीं होया। कबूलियत दी सब तो पहली निशानी है वे कि बंदा अल्लाह दे बंदियां नू रफ मटीरियल नहीं समझदा, हकीर नहीं जानदा, उन्हां नू दुदकारदा नहीं बल्कि उन्हां नू अपने करीब करदा है। बेटा आवाज सादी कर, इकोल की कर। फरमाया जेड़ा बंदा किसी बंदे नू नेकी ते लगा लैंदा है, जिन्नी देर तक वो नेकी करता रहिंदा है, वो नमाज़ां पढ़ता रहिंदा है, रब पूरा सवाब अता करता रहिंदा है। ओए अपने पिंड च बच्चियां नू हाफिज़े कुरान बनाओ, दारुल कुरान दाखिल कराओ, सल्फिया दाखिल कराओ, इत्थे जिहड़ी कोई हिफज़ दी क्लास है उत्थे दाखिल कराओ। किसी एक बच्चे दी सरपरस्ती करेगा, तेरी थोड़ी जी तवज्जो दे नाल जो पुत्र हाफिज़े कुरान बन गया, अल्लाह जन्नत के अंदर जिहड़ा दर्जा हाफिज़े कुरान नू अता करेगा, अल्लाह वही दर्जा तैनू अता करेगा। थोड़ियां थोड़ियां जुबाना हलाओ, फहाशी आ गई जे, बेगैरती आ गई जे, बेरहरवी आ गई जे। नबी अलैहिस्सलाम ने फरमाया सी है मेरे प्यारे अली, अल्लाह तबारक व तआला तेरी वजह तो एक बंदे नू हदायत दे दवे, तेरे वास्ते अरब दे सुरख ऊंठां नालों भी ज़्यादा बेहतर है। फरमाया कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तामुरून बिल मारूफ व तनहौना अनिल मुनकर व तुमिनून बिल्लाह। नबी अलैहिस्सलाम फरमांदे ने जेड़ा बंदा अच्छाई दी गल करदा, इधर वेखियो, एक बंदे ने अज रात, मेरे अल तवज्जो, सोना अल्लाह दे रस्ते सदका कीता। एक बंदे ने अज रात 10,000 रुपया अल्लाह दे रस्ते सदका कीता। एक बंदे ने अज रात अल्लाह दे रस्ते अंदर एक तोड़ा सदका कीता। ते एक बंदे ने राह मंजे ते बैठे बंदे नू आख्या, भा यार नमाज पढ़ लिया कर, और नमाज दे बड़े फायदे ने, भा अल्लाह नू सजदा दिया कर, सजदे वाले बंदे नाल अल्लाह बड़ा प्यार करदा है। गलालीपुर दे बासियो, किसी बंदे ने अच्छे तरीके दे नाल किसी नू तौहीद दी गल दस दिती, वो अमल करे ना करे, नमाज दी दावत दे दिती, अमल करे ना करे। फरमाया जिवें चांदी ते सोना ते गंदम दा तोड़ा सदका करने वाले नू अल्लाह अजर अता करदा है, फरमाया दीन दी दावत देन वाले बंदे दी इस दावत नू भी अल्लाह सदका बना के कबूल फरमा लैंदे ने। फरमाया किसी बंदे नू बुराई तो रोकना यह भी सदका है। एक मैं तुहानू छोटी नसीहत करांगा, इधर वेखियो जवानों, सोशल मीडिया के जरिए ना इन्ना झाका खुल गया जुगतबाजां दा। मैं किसी वेले वेना एक कबर नू जुगता मारदा है, जिबरील अलैहिस्सलाम दे बारे मजाक वालियां गल्लां करदा है, दाढ़ी दा मजाक उड़ांदा है, पर्दे दा मजाक उड़ांदा है, जन्नत जहन्नम दा मजाक उड़ांदा है, हूरां दा मजाक उड़ांदा है। ओए अगर तुहाडी मजलिस कोई बंदा इहो जिहा मजाक करे, इहो जी ज़बान खोले, ओदा मुंह बंद करो, वरना अल्लाह दी कसम ईमान तो ही हाथ धो पवोगे। फरमाया जेड़ा बंदा अल्लाह पाक दे शायर दा मजाक उड़ांदा है, कबर दा मजाक उड़ाए, जन्नत दा मजाक उड़ाए, जहन्नम दा मजाक उड़ाए, किसी दी दाढ़ी दा मजाक उड़ाए, पर्दे दा मजाक उड़ाए, अल्लाह तबारक व तआला ऐसे बंदे दे ईमान और ऐसे बंदे दे इस्लाम नू खत्म कर देंदा है। कोई बंदा इहो जी गल करे, ओदा मुंह बंद करो। फरमाया किसी नू बुरी बात तो रोकना, बुरे काम तो रोकना, यह भी सदका है। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं तुहानू एक आखिरी वाकया सुना के गल खत्म करनी है, जरा तवज्जो फरमाना। पर वाकया तो पहले जरा दो तीन गल्लां लाजमी सुन लो। नबी अलैहिस्सलाम फरमांदे ने बंदा किन्ना भी नेक होवे, इन्हां हदीसां नू सोने दे पानी ना लिखो। पैगंबर फरमांदे ने बंदा किन्ना भी नेक होवे, माँ बाप दे मामले अंदर कमी कुताई ना चाहदियां हो जाती है, औलाद दे मामले अंदर कमी कुताई हो जाती है, हमसायां दे मामले जे ना चाहदियां वादा घाटा हो जाता है, बीवी नाल किन्ना भी बंदा अच्छा सलूक करे, चाहदियां ना चाहदियां किसी वेले वादी घाटी हो जाती है। तो फरमाया जेड़ा बंदा
توحید دی گل کردا ہے، حدیث دی گل کردا ہے، دین دی گل کردا ہے، اچھی بات دی دعوت دیندا ہے۔ اس اچھی بات دی دعوت دی وجہ تو اللہ او دیاں انہاں گلاں نوں او دیاں انہاں کتائیاں دا کفارہ بنا دیندے نے تے اللہ او دیاں کمیاں معاف فرما دیندے نے۔ اور میرے پیارے بھائیو نوجوانوں، کسی ویلے ایک ایک جملہ بندے دی جنت جان دا ذریعہ بن جاندا ہے۔ سونے بول بولیا کر، اللہ نے تینوں نرم زبان دیتی ہے، سونے بول بولیا کر، تو پیو نوں ہی اگے لایا ہے۔ جیڑی عورت کلمے دے نا تے حاصل کیتی او دا ہی جینا حرام کیتا ہی، بھیناں نوں ہی اگے لایا ہی، رشتہ داراں نوں ہی اگے لایا ہی۔ وہ انہاں نہ بھلائی دی گل کریا کر اور نرمی دی گل کریا کر۔ او تو نمازی ہے، ادھر ویکھ تو دیندار ہے، تو ٹوپی رکھی ہے، تو داڑھی لئی ہے، تو مسجد دے اندر آنا ہے، تو دیندار بننا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے بندے کو نہ چاہندیاں کمی کوتاہی ہو جاندی ہے، پر جڑا بندہ نیکی دا حکم کردا ہے برائی تو منع کردا ہے، اللہ نیکی دا حکم تے برائی تو منع کرنا او دے واسطے کفارہ بنا دیندا ہے۔ سنو لوگو، اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ او بندہ کامیاب جے جڑا لوگاں دے اگے حق دی گل کردا ہے۔ ظاہر ہے حق دی گل کرو گے تے پھر پھلاں دے ہار تے نہیں نا کسے نے پانے، کوئی کردار کشی کرے گا، ادھر ویکھو کوئی تہاڈے ماضی دا تانا مارے گا، کوئی برادری دا تانا مارے گا، ہیں جی کوئی تہاڈیاں کمیاں کوتاہیاں اچھالے گا۔ فرمایا توحید دی گل کردے رہو، سنت دی گل کردے رہو، نماز دی گل کردے رہو، اچھی گل کردے رہو، اگوں جہو جہا بھی کوئی ریئیکشن آوے، کوئی بھی خطرناک حملہ ہوئے، صبر کر دے روے آجے، اللہ توانوں اپنیاں جنتاں دا مہمان بنا دوے گا۔ میرے پیارے بھائیو، بڑی ضرورت جے دین دی گل کرن دی، دینی معاملات اندر ورک کرن دی۔ رسول پاک علیہ السلام فرمایا تسی رحم حاصل کرنا سے کدی کسے بابے دے پیران جا کے ڈگنا ہے، کدی کسے قبر تے جا کے ڈگنا ہے۔ ادھر ویکھ اللہ نے قرآن اندر فرمایا ہے مومن مرد تے مومن عورتاں آپس دے اندر ایک دوسرے دے خیر خواہ نے، جڑے لوگ اچھائی دا حکم دیندے نے برائی تو منع کردے نے۔ فرمایا اولئک سیرحمہم اللہ، جڑا بندہ اچھائی دا حکم دیندا رہندا ہے برائی تو منع کردا رہندا ہے، اللہ تبارک و تعالی او دے لئی رحم تے اپنیاں رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے۔ بھائی جان جے چاہندے ہو نا رب میرے تے رحم کرے، ادھر ویکھ اللہ مینوں آفتاں مصیبتاں تو بچا کے رحمت اندر جگہ عطا کرے، اچھی بات کریا کر، دین دی بات کریا کر۔ فرمایا جدوں لوگ دین دی بات چھوڑ دیندے نے ادو پھر نیک بھی عذاب اندر آ جاندے نے۔ قرآن پاک پڑھو، ایدے اللہ پاک نے درجنوں مقامات تے گل بیان کیتی ہے کہ جدو لوکاں نے اچھائی دا حکم دینا بند کر دیتا، برائی تو روکنا بند کر دیتا، فرمایا نیک بھی عذاب اندر پکڑے گئے۔ وَقَانُوا لَا يَتَنَاهَوْنَ عَن مُنْكَرٍ فَعَلُوا، فرمایا بنی اسرائیل تے اللہ نے لعنت پائی، او برائی ویکھ کے منع نہیں سن کر دے۔ آؤ میرے پیارے بھائی ہن میں آخری واقعہ سنا کے انشاءاللہ دعا کرنا، پر واقعہ جڑا نا بڑا ایمان افروز ہے، اس تو پہلے ایک دعا کر لئیے۔ اللہ سانو اچھیاں باتاں ہر مجلس کرن دی توفیق عطا فرما۔ اوے کوئی گاہک آئے نا ادھر ویکھو، اوے پیاسے نو پانی پلانا بھی نیکی ہے، ادھر ویکھ اور بھوکے نو کھانا کھلانا بھی نیکی ہے، لیکن یار میری ایک گل سن، بھوکا مر جائے گا تے زیادہ تو زیادہ چلو بھوکا مر جائے گا، عقیدہ ٹھیک ہویا جنت سے ٹر جائے گا نا، تے جڑا بندہ شرک چ مر گیا، بدعت چ مر گیا، جڑا بندہ گندے عقیدے تے مر گیا، اوے بھوکے پیاسے نال ہوئے زیادہ رحم دے قابل لوگ جے۔ انہاں نو دلیل نہ سمجھاؤ، پیار نہ سمجھاؤ، اخلاق نہ سمجھاؤ، بار بار سمجھاؤ، تھکیا نہ کر، اکیا نہ کر، دشمنی والا ذہن نہ رکھیا کر، تیرا دل کڑنا چاہیے ہے۔ وہ قرآن دے 30 پاریاں تو بعد بھی تو شرک کردہ پھرنا ہے، ایڈا کامل مکمل دین اللہ نے دے دیتا ہے، پھر آئے دن دین چی یار بدتاں واردہ پھرنا ہے۔ نبی پاک انی دیر تک دنیا تو نہیں گیا جنی دیر تک دین مکمل نہیں ہو گیا۔ انہاں نو مثالاں دے کے سمجھا، دلیلاں دے نال سمجھا، ایک قابل رحم لوگ نے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں اکثر لوگ کہندے نے شیخ صاحب تسی وظیفے دس دیو پر قبول نہیں ہو رہا ہے، دعاواں قبول نہیں ہو رہیاں۔ گلالی پور دے باسیو میں تانوں ہنسان نہیں جے آیا، ادھر ویکھو میں تانوں خوش کرن نہیں جے آیا، میں ایک فکر دین آیا جے۔ نبی علیہ السلام فرماندے نے جدوں لوگ اللہ دے دین نو بے یارو مددگار چھڑ دیندے نے، دین دی گل نہیں کردے، توحید دی گل نہیں کردے، سنت دی گل نہیں کردے، انہوں نے اپنیاں عزتاں پیاریاں نے، اپنیاں چودراں پیاریاں نے، اپنے بزنس پیارے نے، اپنا سٹیٹس پیارا ہے۔ فرمایا جدوں لوگ اللہ دے دین دی گل کرنی چھڑ دیندے نے، برائی تو روکنا چھڑ دیندے نے، اچھائی دا حکم دینا چھڑ دیندے نے، پھر لیلۃ القدر دی رات ہاتھ چوک کے کہندے نے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، ٹائیاں مار مار کے بھی میرے اگے روندے رہن، میں ایسے لوگاں دیاں اللہ دعاواں قبول ہی نہیں کردا۔ تو آڈے چو اگر کوئی بندہ چاہتا ہے نا شیخ صاحب تسی اتنے عرصے بعد پنڈ آئے ہو، پھر پتہ نہیں کدوں آنا ہے کدوں نہیں آنا ہے، کوئی راز دی اج گل دسو ہاں اللہ مینوں مستجاب الدعوات بنا دے۔ او تینوں کسے دربار تے جا کے مچاور بن کے بہن دی لوڑ نہیں۔ ادھر ویکھ جے تو چاہنا ہے نا رب تیری اولاد دے حق اندر تیریاں دعاواں قبول کرے، اللہ تیرے من دیاں مراداں پوریاں کرے، پھر اپنے دل اندر دین دا شوق پیدا کر، دین دا درد پیدا کر، دین دی محبت پیدا کر، رب دی توحید دی گل کریا کر، نبی دی سنت دی گل کریا کر۔ ہر مجلس اندر، ہر محفل اندر، ہر جگہ تے بیٹھ کے جیڑا بندہ اللہ دے دین دیاں گلاں شوق دے نال کردہ ہے نا، ادھر دیکھو لوگ بے عزت بھی کردے نے چاچا جی، لوگ جملے بھی کس دے نے، لوگ بڑا کچھ کردے نے، اللہ جانتا ہے مینوں پتہ ہے لوگ بڑے بڑے کسیڑے جملے بول دے نے، اے بیست بھی ہو جاندہ ہے، پریشان بھی ہو جاندہ ہے، پھر بھی حق سچ دی گل محبت اخلاق نہ کردہ رہندہ ہے۔ اللہ فرماندے نے بندیا ہن بلیاں ہلانا تیرا کام ہے، جو منگدا چلا جائے گا میں تیرا اللہ تینوں عطا کردہ چلا جاواں گا۔ دین نو بے یارو مددگار چھڑو گے، مت سمجھو کہ رب دی مدد اترے گی۔ اپنے دل اندر نبی علیہ السلام نو اللہ پاک نے کی فرمایا؟ انس بھائی لعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا۔ نبی علیہ السلام جی تواڈے دل چ انہاں دا غم، انہاں تواڈے دل چ درد آ کہ توحید نہیں قبول کردے، سنت نہیں قبول کردے، حق تے نہیں چلدے۔ مینوں تے انج لگدا ہے کتے گلاں سوچ کے کتے تسی زندگی تو ہی نہ ہاتھ دھو بیٹھو۔ اپنے دل اندر غم پیدا کرو۔ اللہ جے میں خزانہ مینوں عطا کیتا ہی میرے پنڈ اندر کوئی بد عقیدہ نہ رہے، میرے شہر اندر کوئی بد عقیدہ نہ رہے، برکت والی رات یار دعا میں کرنا، ذرا سارے آمین کہہ کے میرے سینے ٹھنڈ پاؤ ہاں۔ یا الہ العالمین جننے بھی بندے تیرے نال شرک کر رہے ہیں اللہ ہدایت نصیب فرما، اللہ سانو ساریاں نو ایک در تے چکن دی توفیق عطا فرما، اللہ تو ساڈا خالق و مالک، اللہ توحیدی سمجھ عطا فرما۔ ہے ذات تیری سبحان اللہ، نال بات تیری سبحان اللہ، ہر کوئی تیرا دتا کھاندا اے، کوئی نعمت خوب ہنڈاندا اے، تیرے باج نہ کوئی عطاندا اے، سب تیرے نے احسان اللہ۔ ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ، تیریاں نعمتاں ایک دو چار نہیں، کر سکدا کوئی شمار نہیں، تے کسے نعمت دا انکار نہیں، اسی تیرے تو قربان اللہ۔ ہے ذات تیری سبحان اللہ، نالے بات تیری سبحان اللہ، جیڑا تیری یاد وچ کھو جاوے سب چھڈ کے تیرا ہو جاوے، تیرے بوے اتے آن کھلو جاوے
انہوں بخشنا تیری شان اللہ ہے ذات تیری سبحان اللہ نالے بات تیری سبحان اللہ فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ آخری واقعہ سن لو پھر انشاءاللہ میں دعا کرنی ہے توجہ فرمانا میرے جوانوں میرے بزرگوں میری بیٹیوں جڑا بندہ دین دی گل کردا ہے اللہ پھر انہوں کیسیاں کرامتاں تے عزتاں دیندا ہے ذرا توجہ فرمانا میں المعجم الکبیر اندر پڑھیا ہے میں مستدرک حاکم اندر پڑھیا ہے امام البانی دی ایک کتاب ہے سلسلہ حدیث صحیحہ میں دے اندر ایک واقعہ پڑھیا ہے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا ہے ادھر ویکھیو کلمہ پڑھ کے جدوں توحید دا نور اندر اتریا ہے نا توحید دا نور جدوں اندر اتریا ہے شرک دا جھاڑا لتھا ہے اندر دی کیفیت دی بدل گئی ہے تے منڈی چ جا کے کاروبار نہیں کیتا بازار چ جا کے کوئی کاروبار نہیں کیتا کہندے نے ہن سب تو پہلے میں اپنے پنڈ جا کے اللہ دی گل کرنی ہے سب تو پہلے میں پنڈ جا کے اپنے اللہ دے رسول دی گل کرنی ہے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں اپنے پنڈ ٹر گیا پنڈ دے وڈکیاں وڈیریاں میری بڑی آؤ بھگت کیتی مینوں کھانا کھلان واسطے انہاں نے دسترخوان تے بٹھا لیا آندے نے جدوں میں کھان لگا اوتھے دمے مصفو پیا سی دمے مصفو انج مرگی نو ذبح کریے بکرے نو ذبح کریے گائے نو ذبح کریے اونٹ نو نہر کریے او دا جڑا خون بہندا ہے نا اینو دمے مصفو کیا جاندا ہے اینو بھن کے کھانا حرام ہے اینو پینا حرام ہے انہاں نے دمے مصفو بھنیا سی تے نال شراب پئی سی تے مینوں کہن لگے ابو ماما شراب کیوں نہیں پیندا دمے مصفو کیوں نہیں کھاندا حضرت ابو ماما نے کی آکھیا ہے اے میں نہیں کھا سکدا وجہ کی ہے کہن لگے آمنت باللہ و رسولہ ہن میں دم مصفو نہیں کھا سکدا ہن میں شراب نہیں پی سکدا ہن میں اللہ تے ایمان لے آیا تے ہن میں اللہ دے رسول تے ایمان لے آیا ہاں تینوں پتہ نہیں حرام کیویں لنگدا تینوں پتہ نہیں رشوت کیویں لنگدی ہے تو پتہ نہیں کہ میں فیکٹری جو چوری کر لینا ہے پٹھے چوری کر لینا ہے پانی چوری لا لینا ہے بہنیں دا حق مار لینا ہے کہنے لگی آمنتو باللہ و رسولہ اور راتاں گئیاں اور باتاں گئیاں جدوں تواڈے نال بہ کے میں دمے مسفوح کھاندا سا یا تواڈے نال بہ کے حرام مشروب پیندا سا آمنتو باللہ و رسولہ ہن میں اللہ تے اس دے رسول تے ایمان لے آیا ذرا توجہ رکھنا پنڈ والے جلال اندر آ گئے تے غصے اندر آ گئے اللہ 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 حضرت ابو ماما فرماندے نے فزبرونی وزجرونی مینوں ڈانٹنا شروع کر دیتا مینوں جھڑکا مارنیاں شروع کر دیتیاں تکے مار کے تے مینوں انہاں نے دسترخوان تو اٹھا دیتا ہے آندے نے انی شدید العطش مینوں پیاس بڑی لگی ہے انہاں نے میرا کوئی حیا نہیں کیتا مینوں تکے مار کے اٹھا دیتا آندے نے میں اج پنڈوں باہر نکلیا تے انج میں سر تے جڑا پرنا لیا سی چادر لئی سی اپنے سر تو میں چادر لائیے انج صحراج میں اپنے سر دے تھلے رکھ کے تے لیٹ گیا جدوں میں لیٹیا تے میں کی ویکھیا ہے میرے کول ایک پیالہ تے اس پیالے دی اندر سفید رنگ دا دودھ ہے پیالے دی اندر میرے کو دودھ لیاندا گیا ہے تے حضرت ابو ماما فرماندے نے میں خواب اندر او دودھ دا پیالہ پیتا ہے او دودھ ہو جیا لذیذ سی اللہ دی قسم میں اج تو پہلے کدی ہو جیا دودھ پیتا ہی نہیں تھوڑی دیر گزری نا آندھنے میرے پنڈ والے آ گئے انہوں نے چنگیر ہاتھ جو پھڑی چاچا جی روٹی پھڑی سالن وغیرہ پھڑیا تے کہن لگے ابو ماما بھکھائی نہ کتے مر جائیں اے کھا پی لے پھر اسی تیرنا گل بہ کے کرنے ہاں تے حضرت ابو ماما فرماندے نے لا حاجت لی الا طعامکم و شرابکم قد اطعمنی ربی و سقانی لے جو مینوں تواڈے کھانے دی لوڑ نہیں مینوں تواڈے مشروب دی لوڑ نہیں جس اللہ دی وجہ تو مینوں دھکے مار کے کڈیا جے اس اللہ نے مینوں کھلا بھی دیتا ہے تے اس اللہ نے مینوں پلا بھی دیتا ہے گلالی پرالیو اج میں انی گل دسن آیا جے رب اج بھی کھلاندا ہے
اور رب اپنے بندیاں نو اج بھی پلاندا ہے اور رب اپنے بندیاں نو اج بھی اپڑدا ہے. اللہ دی قسم رب نالوں زیادہ غیرت والا کوئی نہیں, رب نالوں زیادہ وفا والا کوئی نہیں. تو اندر ایمان تے پیدا کر, یقین تے پیدا کر, حرام تو تے توبہ کر, او دے دین اور او دی توحید دی غیرت تے پیدا کر. اج بھی اللہ اپنے بندیاں نو کھلاندا تے پلاندا ہے. او کہن لگے اچھا پہلے تو ساڈا دین چھڈیا ہے تے نعوذ باللہ ہن تو جھوٹ بولنا ہے, آندا مینوں میرے اللہ نے کھلا پلا دیتا ہے. حضرت ابو امامہ فرماندے نے فروا تو 100 بی میں بطنی, ادھر دیکھو حضرت میں اپنے پیٹ تو کپڑا چکیا, میں پیٹ بخایا, انہاں واقعی چیک کیتا کہ پہلے تو ٹھڈ نال لگا سی, ہن تے واقعی نے دودھ پیتا ہے, رگاں بھی میریاں تر نے. فرمایا پنڈ والیاں نے جدوں میری کیفیت ویکھی ہے, حضرت ابو امامہ فرماندے نے سارا پنڈ کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا ہے. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ. اللہ نے تو انو خیر امت بنا دیتا ہے. اور گل سنے تو ایدی سمجھ آ جائے نا, ماپے کٹ دین تے دل تھوڑا نہ کری, پنڈ والے کٹ دین تے دل تھوڑا نہ کری, کوئی جملہ کسے تے دل تھوڑا نہ کری, کوئی گستاخ اولیاء کہہ لے, گستاخ رسول کہہ گے, گسا ٹھنڈا کر لے نا. جی اللہ تینوں تو ایدی سمجھ دے دے نا تے انہاں گلاں دی وجہ تو پریشان نہ ہوئی. جبل استقامت بنی تینوں اج بھی تیرا اللہ کھلائے گا, تیرا اللہ اج بھی تینوں پلائے گا. اور میرے اور تواڈے کول سب نالوں قیمتی سرمایہ رب دی توحید ہے, نبی پاک دی سنت ہے, سچائی دے, اخلاق دے, فکر آخرت دے. میں تو انو رب دا واسطہ دے کے کہنا, جے تسی مینوں پوچھو نا شیخ صاحب صبح 24 روزہ رکھنا ہے, 23 روزے رکھ لے نے, انیاں ترابیاں پڑھ لیاں نے, سانو کیویں پتہ لگے گا ساڈے روزے قبول ہو گئے نے, ساڈیاں ترابیاں قبول ہو گئیاں نے. ادھر ویکھ, جے تیرے دل اندر اللہ دے دین دی محبت پیدا ہو گئی ہے نا, ہن تیرا دل کردا ہے نا میں جتھے بواں دین دیاں گلاں کراں, قرآن دیاں گلاں کراں, او دی توحید دیاں گلاں کراں, اور اسلام دیاں گلاں کراں. سمجھ لے اللہ تبارک و تعالیٰ نو تیرے روزے بھی پسند آ گئے نے, تراویح بھی پسند آ گئی, اللہ پاک نے تینوں اپنا محبوب بنا لیا ہے. آئی دے سارے درس قرآن دا خلاصہ پتہ کی ہے, وقت نہ گوا بیا جے, وقت نہ گوا بیا جے. آن والے 15-20 سال آ جڑے چھوٹے چھوٹے بچے بیٹھے جے نا, مینوں بہت اندیشہ جے بچے ہتھوں نکل دے نظر آ رہا ہے جے واٹس اپ دے ذریعے, فیس بک دے ذریعے, یوٹیوب دے ذریعے. اے گند تواڈیاں جیباں چ وڑ گیا ہے. اس دشمن نے ایک بڑی سازش دے ذریعے, اس موبائل دے ذریعے تواڈی ہر بچی نو ڈسٹرب کیتا ہے, تواڈی ہر فیملی نو ڈسٹرب کیتا ہے. تانوں پتہ ہی نہیں اے پیکج, اے آسانیاں 70% انہاں سہولتاں نے ساڈیاں جوان بچیاں دے نقصان کیتے جے, جوان بچیاں دے نقصان کیتے جے. جو بچے گند ویندے جے اوہی جگتاں مار دے جے. پہلے تے سی نا چاچا جی دور سینما ہوندا سی تے کوئی بدماش منڈا جا کے اوتے فلم ویندا سی. ہن ہر جیب 'چ انہاں نے ویلو سینما پا دتا جے, اپنی مرضی دے گانے سندا ہے, اپنی مرضی دا رنڈی دا ناچ سندا ہے, اپنی مرضی دی غلاظت سندا ہے, جگتاں سندا ہے. میرے پیارے بھائیو ادھر ویکھو, مارکا گرم جے, میدان سجیا جے. ہن اپنا کردار ادا کرو, حق والے پاسے کھڑے ہو کہ باطل والے پاسے کھڑے ہو, ظالمہ والے پاسے کھڑے ہو کہ رحم دل والے لوگاں دے پاسے کھڑے ہو, حرام کھان والیاں دے پاسے کھڑے ہو کہ حلال کھان والیاں دے پاسے کھڑے ہو, بے نمازاں دے نال کھڑے ہو کہ دیندار نمازیاں دے نال کھڑے ہو. آؤ اولیاء الرحمان دی صف اندر شامل ہو جاؤ. ہر بندہ داعیانہ سوچ پیدا کرے. جیڑی گل جمعہ سن دے ہو کاپی تے لکھیا کرو, بیان کریا کرو. جیڑا درس سن دے ہو لکھیا کرو, بیان کریا کرو. روزانہ واٹس اپ گروپاں دے اندر کوئی نہ کوئی کلپ, کوئی نہ کوئی تلاوت, کوئی نہ کوئی حدیث ضرور اگے بھیجیا کرو. اے وقت دا بہت بڑا تقاضا جے. یہود و ہنود اور عیسائیاں دے نال ساڈا بالکل میدان سج چکے ہے, میدان لگ چکے ہے. اور جیڑی اس ٹائم مسلمانہ دی غفلت ہے, اور میں نوجوانہ دی حالت دیکھ رہا, بہت زیادہ خطرے دے معاملے نے. میں عرب اندر جانا, میرے کو نہ پوچھو کہ عرب دے نوجوانہ دی کی حالت ہے. ایتھوں میں 17 گھنٹے دا بائی ایئر سفر کر کے افریقہ گیا, میرے کو نہ پوچھو اتھے مسلمانہ دے جوانہ دی کی حالت ہے. میں یورپ جانا, مشرق وسطیٰ جانا,
اللہ جاندا جے تواڈے ملک چ جے خیر باقی جے، پاکستان چ جے حیا باقی جے، دین باقی جے، غیرت باقی جے، بیڑا غرق ہو گیا جے بیرون ممالک دے اندر۔ بس دعا کرو جڑے پردیس گئے نے سارے آمین کبھی، اللہ انہاں پردیسیاں دے ایمان دی حفاظت فرما، حالات دے ستائے اپنے بچیاں واسطے فیملی واسطے گئے نے، اللہ انہاں رزق حلال نصیب فرما، اور بیرون ممالک اندر جڑیاں آوارگیاں نے اللہ ان آوارگیاں دے شر تو محفوظ فرما۔ میں تانوں حت المقدور مشورہ داں گا، بچیاں نو دبئی بھیجن تو بچاؤ، یو کے بھیجن تو بچاؤ، امریکہ بھیجن تو بچاؤ، اور سعودی عرب تو علاوہ دیگر کنٹریز اندر کچھ نہیں جے رہ گیا، بچے ہتھوں نکل گئے، برباد ہو گئے، کوئی نہیں پتا والدین نو بچے کتھے نے، بچیاں نو کوئی نہیں پتا والدین کتھے نے، بڑے عجیب و غریب حالات و معاملات نے۔ دین دی گل کرو، توحید دی غیرت دی بات کرو، مجاہدانہ زندگی گزار۔ تو عام انسان نہیں، تو رف مٹیریل نہیں، تو نبیاں دا وارث ہے، تو نبی علیہ السلام دا وارث ہے۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، پاؤ تیریاں میریاں آکھڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، صدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا۔ یار آپس ہی لڑ کے مر جانا۔ ادھر ویکھو یار، اسی ایک دوجے دی لتاں کھچی جا رہے ہیں، اسی ہے کنے کا یار؟ یار سینے وڈے کرو، دل وڈے کرو، اپنے نو معاف کرو، رل کے بوو، شرک دا رستہ روکو، بدعت دا رستہ روکو۔ ساڈی نوجوان نسل بد اخلاق ہو گئی۔ یہ باپ کدی نائی دی دکان تے بہ کے روندا ہے، کدی سبزی والے کو بہ کے روندا ہے، تو کر کے اپنے باپ نو بلاندا ہے۔ دھیاں نے ماما دیاں عزتاں خاک اندر ملا دتیاں۔ مل کے بیٹھو، اخلاق دی بات کرو، آخرت دی بات کرو۔ اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے۔ جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں، اچھی بولو نہ جتیاں بازیاں بھی۔ بندہ مر جائے تے کوئی قبر تے آ کے چکر بھی لاؤندا نہیں۔ بچیاں نو دین پڑھاؤ، دعاواں سنیا کر، کاپی بنا انہاں دیاں دعاواں دی، آپ اپنے پوت دی کاپی چیک کریا کر، نہیں بھی پڑھنا ہوندا پھر بھی وے ہی لیا کر، اج میرے پوت نے کیڑی دعا لکھی ہے۔ پوتیاں دوتیاں تے ورک کرو، نگرانی کرو انہاں دی نماز، انہاں دیاں دعاواں، انہاں دے اذکار، خود اچھیاں باتاں انہاں دے نال کرو۔ انشاءاللہ دین دیاں گلاں کردے رہو گے، اللہ رحمتاں برکتاں عطا کر دے گا۔ آخر تے میں تانوں موقع دی مناسبت دے نال 2 وظیفے دس دینا۔ یہ تاک راتاں چ بھی پڑھو، جفت راتاں چ بھی پڑھو۔ میں تواڈے لئی ایک دعا کرنا، کل 25ویں ہے نا، اللہ تانوں بیت اللہ چ 25ویں نصیب فرمائے۔ سارے آمین نہ کہو کہ ٹوری نہ جاؤ، محبت لگاؤ ہاں سارے انشاءاللہ۔ اللہ تانوں بیت اللہ چ 25ویں نصیب فرمائے، اللہ تانوں مسجد نبوی چ 25ویں نصیب فرمائے۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھا ایک تے لکھ بنا مولا، ویزے لے کے خلیل دے ڈھیرے دے، لوکی جاندے نے 4 چفیرے دے، تے واوا نشے نے اتھے صبح سویرے دے، ساڈی پھر فلیٹ اڑا مولا۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھا ایک تے لکھ بنا مولا، ڈیو پیپسی کولے کس کم دے، منگاں ٹوٹیاں کولر زم دے، میرے وقت دے ہنجو تاں تھم دے، حرم پوڑیاں پھر چڑھا مولا۔ کوئی ایسا کرم کما مولا، پڑھا ایک تے لکھ بنا مولا، اے جھڑے مسجد نبی مینارے نے، تیریاں رحمتاں بازو کھلارے نے، تے جتھے تھاما ملیاں نبی پیارے نے، اتھے کملیاں وانگ رلا مولا۔ انشاءاللہ 2 دعاواں پڑھو،
ایک تے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، کئی آندے نے اللہم انکا عفو کریم، وچ کریم پان دی ضرورت نہیں کیونکہ صحیح حدیث اندر نہیں، اینا ہی کافی ہے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا یا فاعف عنی۔ دوسری دعا انہاں راتاں جو بہت پڑھو، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ۔ ادھر دیکھو رات گھر بیٹھ کے کوئی نفر دا موقع ملے نا، سبحانک اللہ پڑھ کے سورہ فاتحہ پڑھ کے 1 وری پڑھ، 10 وری پڑھ، 100 وری پڑھ، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ بڑے ظلم کر بیٹھا، اللہ بڑے ظلم کر بیٹھا، جے معاف کر کے میرے تے رحم نہ کیتا، اللہ میری دنیا بھی بربادی تے میری آخرت بھی برباد۔ اپنے ابا جی والی دعا پڑھیا کرو، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اے ذہن اندر تصور رکھ کے کہ میں سارے گناہ کیتے نے، انشاءاللہ 2 دعاواں پڑھ دے رہو گے، اللہ تعالیٰ بخشیاں رحمتاں دے سارے دروازے کھول دے گا۔ تے جیڑا بندہ چاہتا نا شیخ صاحب میرے لئے سب رستے کھل جان، کوئی ایک وظیفہ دے جاؤ، چھوٹا جا جملہ یاد رکھے ہو، یا حیو یا قیوم برحمتک استغیث، سناؤ ہاں ایک وری، انج نہیں سارے ایک وری پڑھ کے سناؤ ہاں۔ بند گلی بھی انشاءاللہ رستہ دے گی، سب رکاوٹاں اللہ ختم کرے گا۔ یا حیو یا قیوم برحمتک استغیث۔ اے دعاواں کثرت نہ پڑھو تے مین ریڑھ دی ہڈی اے جے دین دی گل کر دیاں غفلت نہ کریا کرو، شرمایا نہ کرو، جتھے بیٹھے ہو توحید دی گل کرو، سنت دی گل کرو، سچائی دی گل کرو، نماز دی گل کرو۔ جتھے کو رب رسول نال مذاق ہوئے نا، رب رسول دی عزت دے خلاف گل ہوئے، پیار محبت نہ روک دو، ٹوک دو، انشاءاللہ اللہ دونوں جہانہ دی سرداری نصیب فرمائے گا۔ میں شکر گزار ہاں بڑے ہی قابل قدر بھائی عبدالحفیظ صاحب دا، انہاں دی محبت ہے کہ جنہ دی محبت دی وجہ تو اتنا پیارا پروگرام آج اللہ پاک نے سانو نصیب فرمایا ہے۔ ساڑی مسجد امام خطیب اور انتظامیہ سب دا میں شکر گزار ہاں، اور میں دعا کرنا اللہ ساڑے پیارے بیٹے نوید الحسن نو اللہ ہمیشہ مصلح سنان دی توفیق عطا فرمائے۔ سارے محبت نامن کہو اللہ ساڑیاں نسلیں جو قرآن دے حافظ پیدا فرمائے۔ اے حافظ قرآن پت اجر و ثواب دی فیکٹری جے ہوئے، اے حافظ قرآن پتر اجر و ثواب دی مل جے۔ شکر کریا کرو تواڈے پت پنڈ چ حافظ قرآن نے، عالم قرآن نے، جڑے بچے مدرسے جو پڑھ دے نے نا، انہاں نوں بہتی تھپکی دے کے رکھیا کرو، اے تواڈے ہیرو جے، اے تواڈے جرنیل جے، یہ اللہ دے دین دے وزیر جے، انہاں نے بڑیاں محبتاں کریا جے، انشاءاللہ اللہ تواڈے پنڈ نوں رحمتاں دا گہوارہ بنائے گا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ دعا کر دی کھبے سجے نہ ویکھیو، محبت نہ سارے ساتھی دعا کر دو، رات دا آخری پیر شروع ہے انشاءاللہ، اللہ رد نہیں کرے گا، تو وہاں چھڑ دیو جو کسی لک دا مسئلہ نہیں، محبت نہ دعا کرو، مرد و خواتین پوری یکسوئی نہ دعا کرو۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا حی یا قیوم برحمتک استغیث یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک استغیث اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے میرے اللہ، اینا جو جد کول باپ نہیں، اللہ دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ سارے بولو یار اللہ جد کو ماں نہیں ہو دی ماں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ یا الہ العالمین میرے پیارے بھائی عبدالحفیظ صاحب دے والدین بھی فوت ہو گئے، اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما۔ اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما، اس مسجد نمازیاں جو جڑے ٹر گئے نے اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما۔ اللہ جڑے بیمار نے شفا عطا فرما، اللہ جڑے بیمار نے شفا عطا فرما۔ ایک میں دعا کرنا،
بڑی محبت نہ سارے اچھی آمین کہنی ہے۔ اللہ تعالیٰ کسے دا محتاج نہ کری، سارے بولو اللہ تیاں پتران دا بھی محتاج نہ کری۔ اللہ سانو معذوری تو بچائی، اللہ ایکسیڈنٹ تو بچائی، اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچائی، اللہ سانو تیاں دیاں خوشیاں نصیب فرمائی، اللہ پتران دیاں خوشیاں نصیب فرمائی، جڑے تیاں والوں پیڑا والوں پریشان نے اللہ عزتاں والے رشتے مہیا فرما، اللہ تیاں والوں اکھاں ٹھڈیاں فرما، پیڑا والوں اکھاں ٹھڈیاں فرما، اللہ جنہ دے پتر قرآن حافظ نے اللہ انہاں شیران دی جوانی چ برکتہ فرما، اللہ سانو اپنے پانجے پتیجے پوتر پوترے دوترے اللہ سب نو قرآن حافظ بنان دی توفیق عطا فرما، اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما، اللہ اس پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما، چوری ڈکیتی تو محفوظ فرما، اے میرے اللہ نرینہ اولاد عطا فرما۔ اے سارے دعا کر دو یار، بڑے آنکھیں اللہ جنہ کو پتر نہیں نیک پتر دے دے، اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں، تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں، اللہ جد کو پتر نہیں انہوں نیک پتر عطا کر دے، تے پترہ والیاں دے پترہ نو اللہ پائی ٹائم دا نمازی بنا دے، اللہ پترہ والیاں دے پترہ نو پائی ٹائم دا نمازی بنا دے، اللہ زمزم پیا رج رج پیا تے مکے صدقے پیا، اللہ زمزم پیا رج رج پیا تے مدینے صدقے پیا، اللہ زمزم پیا رج رج پیا تے مکے مدینے صدقے پیا، ملا سانو منا دیاں راتاں جی زمزم نصیب فرما، میدان عرفات اندر زمزم نصیب فرما، سونے ربا اپنی رحمت دے نال ساڑے ملک دے حالات بہتر فرما، جڑے ملک دشمن نے جنہاں نے ملک نو لٹیا اللہ انہاں دا ستیہ ناس فرما، انہاں ظالماں نو عبرت دا نشان بنا، اچھی قیادت جڑی ملک واسطے اسلام واسطے مخلص ہے اللہ انہوں غلبہ نصیب فرما، اللہ او دے اگے بڑھن دے امکان زیادہ قوی اور مضبوط فرما، سونے اللہ جڑے قرضئی نے انہوں دے قرضے ادا فرما، اللہ جڑے تنگ دست نے خوشحال فرما، اللہ ماڑے بندیاں دا خیال کرن دی توفیق عطا فرما، اللہ غریباں دا خیال کرن دی توفیق عطا فرما، سونے ربا زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، اللہ زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے، اڈیاں رگڑ کے بھی مر جانا ہے مالکا، شہادت تے سعادت دی موت نصیب فرما۔ ایک دعا ساری زندگی نہ چھڑے ہو، کل تاک راچ بہت ہی منگیا جے، اللہ تعالیٰ وضو دی حالت موت دیں، اللہ ساڑا خاتمہ ایمان تے کر دے۔ آج کل موتاں بڑیاں خطرناک ہو رہی ہیں جی، جنہیں جگت باز آوارہ گرد جے نا مر لگے جے ہو جے منہ لے کے مر دے جے، نہ پوچھو میرے کو اللہ دی قسم ڈاکٹران دیاں رپورٹاں بڑیاں خطرناک جے، اللہ سونیا دنیا تو جائیے تے قرآن پڑھ دے جائیے، اللہ دنیا تو جائیے تے ذکر پڑھ دے جائیے، اللہ ساڑا خاتمہ ایمان تے کری، اللہ ساڑی عقبہ کھوٹی نہ کری، اللہ ساڑا خاتمہ ایمان تے کری، تو ساڑا رب ہے، اللہ سانو عقیدہ توحید و سنت دیتا ہی، اللہ سانو اچھا اخلاق بھی نصیب فرما، اللہ سانو معاف کرن دی توفیق عطا فرما، اللہ ساڑے دلوں نو نرم فرما، یا اللہ سی اگے بڑے تھوڑے آپ لڑ لڑ کے مر چلے، اللہ ساڑے دل نرم کر دے، رشتہ داراں دے بارے دل نرم کر دے، جماعتیاں دے بارے دل نرم کر دے، پنڈ والیاں دے بارے دل نرم کر دے، مسلماناں دے بارے دل نرم کر دے، اللہ دل بدل دے، اللہ دل اندر تقوی پیدا فرما، اپنی خشیت پیدا فرما، اللہ تعالیٰ خواب اندر نبی علیہ السلام دی زیارت نصیب فرما، جہنم تو بچا کے اللہ جنت نصیب فرما، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من الخاسرین وانت رب العالمین، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي